اللہ ہو، اللہ ہو، اللہ اللہ اللہ، اللہ ہو اللہ، اللہ ہو، اللہ ہو، اللہ اللہ ہو اللہ، اللہ ہو، اللہ ہو، اللہ اللہ ہو اللہ، اللہ ہو، اللہ ہو، اللہ اللہ ہو اللہ۔ میرے نبی لجپال دیاں کیا باتاں نیں، میرے نبی لجپال دیاں کیا باتاں نیں، آمنہ پاک دے لال دیاں کیا باتاں نیں، کیا باتاں نیں، آمنہ پاک دے لال دیاں کیا باتاں نیں۔ اچھا، انج نہیں، حضور دی محفل چ بیٹھے ہو، بار بار میں نہیں کہنا، ساریاں نے مل کے مصرع پڑھنا ہے۔ ہتھاں نوں بلند بھاویں نہ کرو، لیکن زباناں دے نال مل کے پڑھو۔ آمنہ پاک دے لال دیاں کیا باتاں نیں، آمنہ پاک دے لال دیاں کیا باتاں نیں۔ اللہ ہو، اللہ ہو، اللہ اللہ ہو اللہ، اللہ ہو، اللہ ہو، اللہ اللہ ہو اللہ۔ بچہ بچہ نوری اوس گھرانے دا، بچہ بچہ نوری اوس گھرانے دا، بچہ بچہ نوری اوس گھرانے دا، بچہ بچہ نوری اوس گھرانے دا۔ پاک نبی دے آل دیاں کیا باتاں نیں، پاک نبی دے آل دیاں کیا باتاں نیں، آمنہ پاک دے لال دیاں کیا باتاں نیں، آمنہ پاک دے لال دیاں کیا باتاں نیں، کیا باتاں نیں، کیا باتاں نیں، آمنہ پاک دے لال دیاں کیا باتاں نیں۔ اور بڑا ہی پیارا شعر، سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دی شان چ شاعر کی لکھدا ہے کہ ہور وی عاشق نیں پر میرے محبوبا، ہور وی عاشق نیں پر میرے محبوبا، پر تیرے یار بلال دیاں کیا باتاں نیں، تیرے یار بلال دیاں کیا باتاں نیں، تیرے یار بلال دیاں کیا باتاں نیں، آمنہ پاک دے لال دیاں کیا باتاں نیں، کیا باتاں نیں، آمنہ پاک دے لال دیاں کیا باتاں نیں۔ محبت نال آکھو ذرا سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ تہاڈے ذوق نوں سلامت رکھے۔ اک اور پنجابی دا بڑا ہی خوبصورت کلام، پنجابی ماحول آ، بڑا ہی خوبصورت کلام۔